أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون صدق الله مولانا العظيم. حمد و ثنا کے بعد کلمات اللہ رب العزت کی ذات اقدس واسطے درود و سلام امام الانبیاء اشرف الانبیاء خاتم الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی واسطے اللہ والو. الحمدللہ آج رمضان مبارک کا چوتھا خطبہ جمعۃ المبارک ہے اور رب تعالیٰ کا احسان عظیم ہے کہ اس مالک نے انسانوں کو سعادت بخشی اور اللہ کی خاص رحمت ہے سارے تے کیسی رمضان المبارک کا مہینہ گزاریا اور جتنی ہو سکی اسی اس ماہ مقدس کے اندر اللہ کی عبادات کی تھی. میری دعا ہے اللہ رب العزت اسی جو کچھ رمضان المبارک کے اندر ٹوٹی پھوٹی عبادت کی ہے اللہ اپنی بارگاہ کے اندر مقبول و منظور فرمائے. اللہ والو، دنیا کے اندر اگر کسی بندے نے کوئی دکان خریدنی ہوئے نا، کوئی مکان خریدنا ہوئے اور اگر وہ پتہ چل جائے کہ یار یہ جڑی دکان ہے اے ادھی اپنی جگہ تے ہوئے تے ادھی گورنمنٹ کی جگہ تے ہے، بندہ وہ پیسے نہیں لگائے گا، انہوں خریدنے واسطے تیار نہیں ہوئے گا. کیوں؟ انہوں پتہ ہوئے گا کہ کل وہ گرا دیتی جائے گی، میرے کسی کام نہیں آئے گی. اگر یہی بات انسان دے دل اندر بیٹھ جائے کہ ایک دکان ایک مکان نہیں بلکہ ساری دنیا دیا دکاناں، ساری دنیا دے مکان، ساری دنیا دی ہر چیز ایک دن گرا دیتی جائے گی اور وہ دن قیامت کا دن ہوئے گا. پھر انسان دنیا دے مگر اتنا دوڑ کے اپنے رب تو غافل نہیں ہوئے گا. دنیا کمانے دے چکر اندر دنیا اتنی کمائے گا جتنی ضرورت ہوئے گی. دنیا دے مگر دوڑدیا ہوا انسان اپنے رب تو دور نہیں ہوئے گا، اپنے رب تو نہیں بلائے گا. اور میرا اج دا جمعۃ المبارک کا موضوع بھی قیامت دیا نشانیاں، علامات قیامت ہے. قیامت دیا نشانیاں دو طرح دیا ہیں، ایک ہے علامات صغرا اور ایک ہے علامات کبرا. یعنی قیامت دیا چھوٹیاں نشانیاں اور قیامت دیا بڑیاں نشانیاں. چھوٹیاں نشانیاں اگر سرسری جیاں بھی نوٹ کیتیاں جان تقریباً 130-31 بڑھتیاں نے جڑیاں بیان کرنیاں ناممکن ہے. اور علامات قیامت صغرا یعنی کبرا بڑیاں نشانیاں 10 بڑیاں نشانیاں نے. میں انشاءاللہ الرحمن کوشش کراں گا جتنیاں میرے کو بیان ہو سکیاں علامات قیامت، قیامت دیا بڑیاں نشانیاں چو. میری دعا ہے اللہ رب العزت سانو انج دے بیانات سن کے اور اس کو بعد اپنی آخرت کی فکر کرنے دی توفیق عطا فرمائے. علامات کبرا یعنی قیامت دیا بڑیاں نشانیاں انشاءاللہ الرحمن جتنی دیر بھی گفتگو ہوئے گی قیامت دیا نشانیاں دے انشاءاللہ بیان کریں گے. بڑے ہی توجہ نال اور اپنے دل و دماغ دے پردے کھول کر کے سماعت فرمانا. میرے اور تواڈے محبوب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم
میرے نبی دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن اعلان فرما رہے، فرمایا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون، فرمایا کائنات لوگوں اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون، حساب دا وقت قیامت دا وقت قریب ترین ہے اور لوگوں اسی غفلت دی زندگی گزار رہے ہو، کوئی مولوی ہوئے عالم دین ہوئے وہ بھی غفلت اندر، کوئی جناب تاجر ہے وہ بھی غفلت اندر، کوئی دیندار ہے وہ بھی غفلت دے اندر، کوئی نمازی ہے وہ بھی غفلت اندر، کوئی حاجی ہے وہ بھی غفلت اندر، فرمایا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون، میرے نبی دا صحابی حضرت عامر بن ربیعہ رضی اللہ تعالیٰ انہاں دا ایک یار بیلی، ایک دوست، ایک جانے والا آیا نہ کر کے کہنے لگا عامر میں فلاں جگہ دے ایک بڑی اچھی زمین ملی ہے، ایک زمین دا ٹکڑا بڑا اچھا ملیا ہے، میرا دل کردا ہے تو میرا دوست ہے، میرا دل کردا ہے میں اس زمین دے دو حصے کراں، ایک حصہ عامر تینوں دے دیواں، ایک حصہ آپ رکھ لواں، اور کہنے لگا عامر میں تیرے کولوں اس زمین دا معاوضہ بھی نہیں لواں گا، تیرے کولوں اس زمین دا کوئی درہم و دینار نہیں لواں گا، تیرے کولوں اس زمین دی کوئی چیز نہیں لواں گا، ویسے ہی تینوں زمین دا ٹکڑا دیاں گا۔ حضرت عامر بن ربیعہ فرمان لگے او اللہ دے بندے، آج جو آیت آقا علیہ السلام دے میرے رب نے نازل فرمائی ہے، اس آیت کے سننے تو بعد میں ساری زندگی زمین دا ایک ٹکڑا نہیں لواں گا، میں دنیا دی کوئی چیز دی تمنا نہیں کراں گا۔ کہنے لگا آمد دس دے صحیح ماں آج کیڑی آیت نازل ہوئی ہے؟ حضرت عامر بن ربیعہ فرمان لگے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون، فرمان لگے اے آیت سورہ انبیاء دی پہلی آیت، او لوگوں قیامت نزدیک ہے، قیامت آنے والی ہے اور تسی غفلت اندر دنیا دے مگر دوڑدیاں ہویا اپنی آخرت تباہ کر رہے ہو، اپنی قیامت تباہ کر رہے ہو، اپنی آخرت والی زندگی جو ہمیشہ ہمیشہ رکھنے والی الغرض علامات قیامت، قیامت دیاں نشانیاں سب تو پہلے نمبر تے میرے پاک پیغمبر نے جڑیاں نشانیاں بیان فرمائیاں، سب تو پہلے نمبر تے میرے نبی نے فرمایا قیامت کے نزدیک چند دو ٹکڑے ہو جائے گا۔ اللہ کا قرآن سورہ قمر قال فما خطبكم پارا 27واں پارا فرمایا اقتربت الساعة وانشق القمر فإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر۔ اللہ کا قرآن فرما رہے ہیں، فرمایا اے نبی جی قیامت یا فتنے آچو قیامت دا فتنہ چند دو ٹکڑے ہو جائے گا۔ اور حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ بیان کرتے ہیں، حضرت انس فرما
فرماندے نے کہ میرے پاک پیغمبر دے کولے انج مشرکین مکہ آئے، مکہ دے لوگ آئے، کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اگر تو سچائے واقعی نبی ہے چل انج کر کوئی سانو معجزہ بخا اسی تیرے تے یقین کریے تو واقعی اللہ دا نبی ہے۔ میرے پاک پیغمبر نے اے جڑی نشانی قیامت دی چاند دو ٹکڑے ہونے والی اللہ دے قرآن میں بیان کی تھی ہے، یہ نشانی میرے نبی دے دور اندر پوری ہو چکی ہے۔ میرے پاک پیغمبر نے اج آسمان دی طرف اپنا چہرہ اٹھایا، اج اپنی انگلی اٹھائی، اج چاند دے دو ٹکڑے ہو گئے، ایک ٹکڑا پہاڑ دی اس طرف، ایک ٹکڑا پہاڑ دی دوسری طرف۔ ہائے اللہ کچھ ایسے بدبخت لوگ بھی سینا، ایسے قسمت دے مارے ہوئے، ایسے مقدرہ دے مارے ہوئے، کہنے لگے یقولو الا سحر مستمر۔ اے محمد ایدے وچ نبیاں والی تے گل ہی کوئی نہیں، اے تے تو کوئی نعوذ باللہ جادوگر لگ رہے ہیں۔ او جنا نہیں مننا سی چانوں دو ٹکڑے ویکھ کر کے بھی اونا میرے پاک پیغمبر نو نہیں منیا، جنا مننا سی میرے نبی نو ہی چند من لیا۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ روایت کریندا، جابر سغارا ایک راتی ڈٹھا میں محمد پیارا، چنوں سی چودھویں دا چن اپنی آب و تاب اندر، چنوں سی چودھویں تے کوئی ستارہ، میں دعانو ویکھاں دوبارہ خدا دی قسم چن مدم نظر آیا، محمد دا چہرہ سونا نظر آیا۔ او جینا مننا سی اونا میرے پاک پیغمبر نو چند من لیا، جینا نہیں سی مننا جڑے بدبخت قسمت دے مارے میرے نبی دا معجزہ ویکھے بھی نہیں مننے۔ قیامت دی دوسری نشانی بڑی نشانی فرمایا، قیامت کے نزدیک اللہ رب العزت بیت المقدس نو فتح کرے گا۔ بیت المقدس دی فتح بھی قیامت دیاں بڑیاں نشانیاں جو ایک نشانی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جنہوں میرے نبی نے نبوت دا اعلان فرمایا نا، بیت المقدس ایک عیسائیاں دے رومیاں دے قبضے اندر میرے پاک پیغمبر دے دور اندر آزاد نہیں ہویا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ میرے پیارے عمر دے دور اندر ایک لشکر مجاہدین دا، ایک دستہ مجاہدین دا بیت المقدس دی فتح واسطے انج فلسطین دی طرف روانہ ہویا۔ حضرت ابو عبیدہ بن جراح میرے نبی دا امین، اے جناب اس دستے دی کمان کرنے والے، اس دستے دے سپا سالار انج رومیاں عیسائیاں دے خلا کما کر دیا ہویا۔ جدوں بیت المقدس فلسطین دے کولے پہنچے نا، یہ فلسطینیاں نے آکھیا اے ابو عبیدہ اسی جنگ نہیں چاہتے، ہاں اگر تسی قبضہ لینا چاہتے ہو بیت المقدس تے انج کرو اپنے خلیفہ نو بلاؤ، اسی تواڈے خلیفہ دے نال بادشاہ دے نال مذاکرات کرنا چاہتے ہیں۔ اے جناب پیغام حضرت عمر کولے پہنچیا، 22.5 لاکھ مربع میل دا حکمران حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اے جناب مدینے اندروں اج فلسطین دے دورے واسطے نکلے، اور یار کنج نکلے ہون گے سوچو ذرا، ساڈے بھی حکمران نے
نا سانو تے وہی سوچ آئے گی 10-20 جناب سواریاں اگے ہون گیاں 10-20 سواریاں پیچھے ہون گیاں 10-20 لینڈ کرووراں اج دائیں اور بائیں ہون گیاں لکھاں دا مجمع ہوئے گا اور بڑے نوکر چاکر ہون گے وزیر مشیر ہون گے اے جناب فلسطین دے دورے واسطے حضرت عمر فاروق گئے ہون گے ذہن اندر آتا ہے اور ساڈے وزیر اللہ معاف کرے اسے ایک دورے تے چلے جان ساڈی عوام دا ارباں کرباں روپے دا نقصان کہ دورے تے بیرون ملک جاندے نے عوام نو مہنگائی دا دورہ پا جاندے نے ایسے غلیظ حکمران ساڈے او یار ویکھنا حضرت عمر فاروق فلسطین دے دورے تے جا رہے نے بیت المقدس دی فتح واسطے جا رہے نے کہ جناب دورہ شروع ہویا حضرت عمر فاروق اکیلے ایک غلام نال ایک سواریاں زیادہ نہیں ایک ہی سواری اور طے اے پایا اور بدبختوں ایسے حکمران دے بارے آج کچھ لعین قسم دے لوگ ایسے پیارے حکمران دے بارے اپنیاں زباناں نو دراز کر دینے اپنیاں زباناں نو جناب انہاں دے الفاظ دی تیر حضرت عمر فاروق دی طرف نکال دینے آج دے کچھ بدبخت لعین لوگ الغرض حضرت عمر فاروق رضی اللہ عنہ ایک غلام نالے ایک سواری تے پایا رستہ انج ہوئے گا کچھ دیر ٹائم مقرر ہو گیا کچھ ٹائم حضرت عمر سواری تے سوار ہون گے کچھ ٹائم غلام سواری تے سوار ہوئے گا اے دورہ ہو رہا ہے فلسطین دا دورہ الغرض پہنچے نا جدوں جناب فلسطین دیاں سرحداں تے پہنچے واریاں غلام دیاں آ گئیاں سوار ہون دیاں حضرت عمر نے مہار پکڑیے غلام کہنے لگا امیر المومنین جی تسی سوار ہو جاؤ تسی بیٹھ جاؤ ایتھوں دے لوگ بڑی شہانہ زندگی گزارنے والے ایتھوں دے لوگ بڑے امین ترین لوگ کی کہن گے عمر آپ باغاں پڑھ کے آ رہے ہیں اج جناب غلام کو سواری دے بٹھائے حضرت عمر فرمان لگے او اللہ دے بندے اگر عمر نے اللہ دی روح میں زمین تے انصاف نہیں کرنا اور کون کرے گا اے جدوں فلسطین اندر پہنچے نا عیسائیاں دے بڑے بڑے پادری استقبال واسطے پار آئے اج جناب اے عمر جڑا سواری تے سوارے نا اے عمر نہیں اے تے عمر دا غلام ہے عمر تے اوے جنہیں اپنے غلام دی سواری دیاں باتاں پڑھیاں نے ہر جناب پادری کہن لگے سانو رب کعبہ دی قسم ہے اسی اپنی کتاباں اندر پڑھے ہیں آخری نبی دا ایک ایسا ساتھی ہوئے گا جڑا خود باتاں پڑھیاں پڑھ گیا غلام سوار ہوئے گا سواری تے اور بیت المقدس نو فتح کرے گا ایسا نبی دا یار ہوئے گا الغرض حضرت عمر دے دور اندر بیت المقدس فتح ہویا پھر عیسائیاں دا قبضہ ہویا سلطان صلاح الدین ایوبی دے دور اندر پھر مسلمانہ دا قبضہ ہویا پھر اس وقت بھی یہودیاں دا قبضہ اور قیامت دی نشانی ہے قیامت دی نشانی قیامت قریب اس فلسطین اندر بیت المقدس کو مسلمان آزاد کروان گے اور پھر قیامت تلک اے مسلمانہ دے قبضے اندر رہے گا اس تو بعد میرے پاک پیغمبر نے فرمایا قیامت دیاں نشانیاں چوں قیامت دے نزدیک میرے نبی نے فرمایا مینوں ڈر لگدا ہے کتے آسمان تو توڑے اتے شر نہ نازل ہونا شروع ہو جائے شر نہ برسن لگ پوے قیامت دے نزدیک آسمان تو شر کیا جناب اس بات دی مصلحت کیا ہے قیامت دے نزدیک آسمان تو شر کے جائے گا آسمان تو تے اللہ دیاں رحمتاں آیا کر دیاں نے اے جناب آسمان
شر کیے سیٹلائٹ دا فتنہ جتنے بھی ٹی وی چینل نے جتنے بھی موبائل نیٹ ورک نے سارے آسمان اندر فضاواں اندر سارے دے سگنل فضاواں اندر گندیاں فلماں دے سگنل فضاواں اندر گندیاں ڈرامے دے سگنل فضاواں اندر برائی فحاشی دے سگنل فضاواں دے اندر اے او فتنے نے جڑے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا آسمان تو توڑے اتے شر نازل ہوئے گا انتشار نہ جتنے بھی اس وقت مسلمانہ دے خلاف 13,000 تقریباً چینل کام کرنے والے سارے دے سارے انہ دے سگنل آسمانہ اندر الغرض اس تو بعد میرے پاک پیغمبر نے فرمایا قیامت دی نزدیک خون ریزی قتل و غارت عام ہو جائے گی مرنے والے نو پتہ نہیں ہوئے گا میں کیوں مر رہا ہوں مارنے والے نو پتہ نہیں ہوئے گا میں کیوں مار رہا ہوں ہیروشیما بلاسٹ اندر 1,30,000 بندے قتل ہوئے نہیں پتا مرنے والے آنو اسی کیوں مرے ہاں پہلی جنگ عظیم اندر 1 کروڑ تقریباً 50 لاکھ بندے ایک جناب قتل ہوئے نہیں پتا کیوں مرے ہاں دوسری جنگ عظیم اندر تقریباً 5.5 کروڑ لوگ مرے نہیں پتا مرنے والے آنو اور آزادی کی تحریک پاکستان بننے دی تحریک اندر تقریباً 12 لاکھ مسلمان شہید ہوئے 12 لاکھ مسلمانوں نے اپنی جان دے نظرانے دیتے نہیں پتا کیوں مرے ہاں بس جناب اے اللہ کی طرفوں قیامت دی نشانی آج بھی دیکھو جتھے بمب بلاسٹ ہوندے نہیں پتا ہوندا بلاسٹ کرنے والے نو کیڑے کیڑے مرن گے کیوں مرن گے کیویں مرن گے نہیں یہی تے قیامت دیاں نشانیاں میرے پاک پیغمبر نے فرمایا قتل و غارت خون ریزی عام ہو جائے گی اس تو بعد میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قیامت دیاں نشانیاں اندر لا تقوم الساعت حتی یبعث دجالون الکذابون قریبا 30 میرے پاک پیغمبر نے فرمایا اس وقت تک قیامت قائم نہیں ہوئے گی جدوں تک 30 بندے اپنے آپنوں نبوت کا دعویٰ نہیں کر لین گے اپنے آپنوں نبی نہیں کہن گے میرے آنے تو بعد 30 بندے ایسے آن گے جڑے اپنے آپنوں رسول اللہ کہن گے اللہ دا نبی دے پیغمبر کہن گے میرے پاک پیغمبر نے دور اندر بھی انہاں نے یہ جسارت کی تھی مسلمہ کذاب انہیں نبوت کا دعویٰ کیتا حضرت ابو بکر صدیق دے دور اندر میرے پاک پیغمبر نے آرڈر دے دیتا سی انہوں قتل کرنے دا لیکن حضرت ابو بکر دے دور اندر ایک پراپر دستہ تیار کیتا گیا اس جناب لعین جھوٹے نبی دی گردن تن تو جدا کیتی گئی اور مالی قریب اندر بھی ایک لانتی مرزا غلام احمد قادیانی انہیں بھی 1885 تو بعد نبوت کا دعویٰ کیتا اس جھوٹے لانتی قذاب نے اپنے آپ نو نبی ہونے دا دعویٰ کیتا اس وقت دے مسلمانہ نے انہوں چٹلایا اور ایدے پہدے سامنے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا ٹنکا ایدے سامنے بجایا اور اونا مسلمانہ دے اندر سرے فرشت مولانا ثناء اللہ امرت سری رحمہم اللہ اے جناب ہر او دے رسالے دا ہر او دی بات دا جواب دیتا جدو مرزا تنگ آ گیا انہیں ویکھیا مولوی ثناء اللہ میں نہیں چھٹے گا انہیں آخر اندر تنگ آ کر کے اے جناب مباہلے دا اعلان کیتا ایک اشتہار شائع کیتا ایک پمفلٹ پورے لاہور اندر لگا دیتا
کی پمفلٹ سی میں مولوی ثناء اللہ دے نال مباغلہ کرنا وا مباغلہ کیویں ہوئے گا اگر تے مولوی ثناء اللہ سچا ہے ایدی زندگی اندر میں مر جاواں گا اگر میں سچا ہاں میری زندگی اندر مولوی ثناء اللہ مر جائے گا اور شرط رکھی کہ طاعون حیدے دی بیماری نال مرے گا جدوں اے سارے شہر دے اندر پمفلٹ تقسیم ہو گئے کہ مولوی ثناء اللہ رحمہم اللہ بڑے بیمار ہوئے اتنے بیمار ہو گئے لوگ پتہ لین واسطے آ گئے اور پریشان ہو گئے کہنے لگے مولوی صاحب سانو بڑی پریشانی لائے کہ انہیں موبائلے دا چیلنج کر دیتا تسی بیمار ہو گئے ہو تہاڈی طبیعت خراب ہو گئی ہے بڑی پریشانی لگ گئی ہے مولوی صاحب کہنے لگے مینوں رب کعبہ دی قسم ہے اگر مینوں کوئی زہر بھی پلا دے گا پھر بھی میرے تے موت واقع نہیں ہوئے گی کیوں میں جاننا وا میرا نبی سچا ہے میرے رب دا قرآن سچا ہے انجی ہویا مردا قادیانی لعنتی مرزیاں دا نبی جڑا ہے اے اج دے بھی مرزئی اے بھی اسے لڑی دے اندروں اے مرزیاں دا لعنتی نبی اے جناب حیدے دی بیماری نال مریا لیٹرین اندر مریا اور مولانا ثناء اللہ اے جناب 40 سال تک وہ دے مرنے تو بعد 40 سال تک زندہ رہے اور دین اسلام دا کام کرتے رہے لوگوں کو تبلیغ کرتے رہے الغرض میرے پاک پیغمبر نے فرمایا قیامت کے نزدیک قرب قیامت بڑے بڑے لوگ سر اٹھان گے نبوت کا دعویٰ کرن گے بڑے بڑے لوگ نبوت کا دعویٰ اس تو بعد میرے پاک پیغمبر نے فرمایا قیامت کے نزدیک خانہ کعبہ دی حکمرانی واسطے سرداری واسطے خانہ کعبہ تے قبضہ کرنے واسطے 3 بادشاہاں دے صحیح حدیث 3 بادشاہاں دے 3 بیٹے نوجوان بیٹے خانہ کعبہ دی سرداری واسطے اے آپس اندر لڑن گے آپس اندر جنگ کرن گے انہاں دی جنگ دے دورانی حضرت امام محمد بن عبداللہ الحسانی العلوی المہدی رحمہم اللہ اے آ جان گے نام یاد کر لو آج جڑا للی پنڈی اٹھدا ہے اپنے آپ نو امام مہدی مہدی کہنا شروع کر دندے حضرت امام مہدی دا نام اے مہدی تے ہو سکدے نے امام مہدی نہیں ہو سکدے حضرت امام مہدی دا نام محمد بن عبداللہ میرے نبی نے فرمایا سی او دا نام میرے نام تے ہوئے گا محمد او دے باپ دا نام میرے باپ کے نام تے ہوئے گا عبداللہ اور میری بیٹی فاطمہ دی لڑی جو ہوئے گا حسن دی لڑی جو ہوئے گا اس واسطے انہاں دا نام امام محمد بن عبداللہ الحسنی حضرت حسن دی نسبت نال العلوی حضرت علی دی نسبت نال امام مہدی اے جناب جدوں آن گے لوی پاک حضرت علی فرماندے نے میرے پاک پیغمبر نے فرمایا اللہ پاک راتوں رات ایک ہی رات اندر اے دے دماغ اندر ساریاں باتاں ڈال دے گا صبح دے وقت اے دعویٰ کرے گا امام مہدی ہونے دا اور فرمایا مقام ابراہیم تے لوگ دی بیعت کرن گے مقام ابراہیم تے اور اے اپنے وال نہیں بلائے گا بلکہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی طرف بلائے گا الغرض امام مہدی آن گے اس تو بعد فوراً جناب 40 سال تک مسلمانہ دی حکمرانی کرن گے 40 سال کافرانہ جہاد بھی کرن گے اور میرے پاک پیغمبر نے فرمایا ایک دن کافرانہ جہاد ہوئے گا 2 گروہ بڑھ جان گے ایک مسلمانہ دا اور دوسرا کافرانہ دا فرمایا کافرانہ جہاد ہوئے گا پہلے دن بڑے مسلمان شہید ہو جان گے دوسرے دن بڑے مسلمان شہید ہو جان گے تیسرے دن مسلمان فاتح ہون گے اس تو بعد اے جناب اے
دجال دا جناب دجال رونما ہو گیا ہے، دجال آ گیا ہے۔ اے مسلمان جنگ جیتنے تو بعد مال غنیمت سمیٹ رہے ہون گے، دجال دی آواز سنن گے، دوڑ جان گے اپنے بڑے گھراں دے اندر میرے پاک پیغمبر نے۔ اور دجال آج بھی موجود ہے، آج بھی موجود۔ حضرت عامر بن رحیل رضی اللہ تعالی انہاں نے حضرت سیدہ فاطمہ بنت قیس نو فرمان لگے مینوں کوئی ایک حدیث انج دی سناؤ جیڑی تسی آپ اپنے کنا نال نبی کریم صلی اللہ علیہ وسلم تو سنی ہوئے گی۔ حضرت فاطمہ فرمان لگیاں ہاں ہاں، ایک دن مدینے دے اندر، مدینے دیاں گلیاں اندر اعلان ہو رہا سی، او مدینے والیو سارے مسجد اندر جمع ہو جاؤ، پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک گل کرنی ہے، ایک گل دسنی ہے۔ سارے لوگ مسجد اندر جمع ہو گئے۔ حضرت فاطمہ بن قیس فرماندیاں نے اس وقت عورتاں بھی مسجد اندر نماز پڑھیا کردیاں سن، فرماندیاں نے جتھے مرداں دی صف ختم ہوندی سی پہلی صف اندر میں موجود سا، میرے نبی اج منبر تے تشریف فرما ہوئے، میرے نبی اج مسکرا رہے نے، میرے نبی مسکراندیاں کراندیاں فرمایا میرے صحابیو جانتے ہو میں دجال دے بارے دسیا سی؟ فرمان لگے یا رسول اللہ ہاں ہاں تسی دسیا سی۔ فرمایا مینوں تمیم داری میرے نبی دا صحابی فرمایا میرے کو تمیم داری آیا سی، آ کر کے کہنے لگا یا رسول اللہ میں اپنے قبیلے دے نال اج جناب سمندری سفر تے جا رہا سا، ساڈی کشتی پاوراں اندر پھس گئی، کشتی ڈاواں ڈول ہو گئی اور اسی ایک چٹان دے نال جا لگے، اسی اترے سامنے ایک بندہ سانوں نظر آیا، نہ وہ بندہ سی نہ جانور سی، سارے جسم تے بال ہی بال سی، ساڈے سامنے آ گیا، اسی ڈر گئے، کہنے لگا ڈرو نہ میری گل سنو۔ پوچھیا کتھوں آئے ہو؟ حضرت تمیم داری فرمان لگے اسی فلاں عرب دے علاقے چوں آئے ہاں۔ کہنے لگا میرا نام جساسا ہے، جساسا۔ کہنے لگا آؤ میں تمہیں ایک جگہ تے لے کے جانا چاہنا۔ حضرت تمیم داری فرمان لگے یہ سانوں ایک کمرے اندر لے گیا، اوتھے اسی ویکھیا ایک کانا بندہ، کانا اکھوں کانا سنگڑا نال جکڑیا ہویا، اے سامنے جناب بچیا ہویا ہے، ساڈے نال گفتگو شروع ہو گئی۔ کہنے لگا عراق دا علاقہ بیسان، اوتھوں دے درخت پھل دے رہے کہ نہیں دے رہے؟ اسی آکھیا دے رہے نے۔ کہنے لگا کہ وقت آئے گا وہ پھل درخت پھل نہیں دین گے۔ دوسری بار پوچھی فلاں دو چشمے پانی دے رہے نے؟ ہاں دے رہے نے۔ ایک وقت آئے گا وہ چشمے پانی نہیں دین گے۔ تیسری بات آخری نبی آنا سی کیا آ گیا ہے؟ کہنے لگے ہاں آ گیا ہے۔ کی معاملات نے؟ مدینہ دی طرف ہجرت کر لئی ہے۔ کہنے لگا کوئی جنگ بھی ہو گئی ہے؟ ہاں جنگ بدر ہو گئی ہے۔ کہنے لگا یاد رکھو جڑے اس نبی دا کلمہ پڑھ لین گے کامیاب ہو جان گے، جڑے کلمہ نہیں پڑھن گے وہ میرے فتنے دا شکار ہو جان گے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جب امام مہدی آ جان گے یہ دجال پھر آئے گا، اس سے اندر آ جائے گا، باہر نکل آئے گا، اور ادا باہر نکلنے تو بعد پہلا دن ایک سال دے برابر ہوئے گا، دوسرا دن ایک ہفتے دے برابر، تیسرا دن عام روٹین دے برابر ہو جائے گا۔ میرے پاک پیغمبر نے فرمایا یہ صرف 40 دن زندہ رہے گا، 40 دنوں کے اندر اللہ دی پوری روح زمین تے پھیل جائے گا، ہر بندہ دے فتنے دا شکار ہو جائے گا۔ زیادہ تر عورتاں انیاں شکار ہو جان گیاں، مرد اپنیاں عورتاں نو، اپنیاں بیٹیاں نو، اپنیاں بیویاں نو گھراں دے اندر بند کرن گے، اے عورتاں اس انداز نال انج دی طرف دوڑن گیاں، لپٹن گیاں۔ میرے پاک پیغمبر نے فرمایا مکے اور مدینے اندر نہیں جا سکے گا دجال، کانا دجال۔ فرمایا دے متھے تے پیشانی تے کاف فیرے یعنی کفر لکھیا ہوئے گا۔ میرے نبی نے فرمایا مع الجنت مع النار، اپنے نال جنت بھی چکی پھردا ہوئے گا، جہنم بھی چکی پھردا ہوئے گا۔ میرے پاک پیغمبر نے فرمایا مکے دے 3 میل دور ایک مقام جرف، مکے تو آج بھی موجود ہے مقام جرف، مکے تو 3 میل دور۔ فرمایا ایتھے اپنا پڑاؤ ڈالے گا اور ایران دا ایک جگہ کا نام اصفہان ہے۔ فرمایا ایران دے 70,000 بندے، ایران دے 70,000 بندے یہ
فوجی ہون گے یہ نال مل جان گے ایران دے 70,000 بندے یہ فوج دا دستہ بن جان گے فرمایا جدوں پڑاؤ ڈالے گا ایک بندہ مدینے اندروں آئے گا یہ کولے آئے گا آ کہے گا ہاں بھی تو دجال ہے جھوٹا کذاب میرے پاک پیغمبر نے فرمایا اینو غصہ آئے گا آرے دے نال 2 ٹکڑے کر دیتے جان گے اس بندے دے جڑا بندہ اینو جھوٹا کہے گا انج فاتحانہ انداز اندر انہاں 2 ٹکڑیاں دے درمیان ٹہل رہا ہوئے گا اور کہے گا زندہ ہو جا اللہ دے حکم نال بندہ زندہ ہو جائے گا کہے گا ہن تے من لیائی میں رب ہاں اے بندہ کہے گا ہن مینوں پکا یقین ہو گیا ہے او جھوٹا کذاب تے لعنتی ہے میرے پاک پیغمبر نے فرمایا پھر مارنا چاہے گا اس بندے کو لیکن مار نہیں سکے گا الغرض ایسے اسنا دے اندر حضرت عیسیٰ علیہ السلام آ جان گے قیامت کے قریب آج بھی وہ منار جڑا 714 ہجری دے اندر دمشق دے علاقے اندر ایک مسجد دا مینار بنایا گیا سی جتھے حضرت عیسیٰ علیہ السلام آن گے میرے نبی نے فرمایا انہاں دی نشانی کی ہوئے گی جدوں آن گے انہاں دا رنگ سفید تے جناب سرمئی ہوئے گا زرد رنگ دیاں 2 چادراں انہاں کولے ہون گیاں انہاں دے بالاں اندروں عیسیٰ علیہ السلام دے بالاں اندروں فرمایا پانی ٹپک رہا ہوئے گا یعنی جویں بندہ وضو کر کے آندا ہے پانی ٹپک رہا ہوئے گا آگے حضرت امام مہدی دی اقتداء اندر نماز پڑھن گے اس تو بعد فرمایا کہ قیامت کے قریب فتنے ہون گے اس تو بعد حضرت عیسیٰ علیہ السلام مقام باب لد دے قریب فلسطین دی ایک جگہ دا نام آج بھی ہے باب لد اوتھے جناب دجال دا قلعہ کما کیتا جائے گا حضرت عیسیٰ علیہ السلام اس تو بعد یاجوج ماجوج جائے گی پھر جناب آخری دن قیامت دا فرمایا سورج جڑا ہے مغرب دی طرفوں طلوع ہوئے گا توبہ دے دروازے بند ہو جان گے توبہ قبول نہیں کی جائے گی ایک پیاری ہوا چلے گی جتنے مسلمان ہون گے سارے اس ہوا دے نال میٹھی پیاری ہوا ہوئے گی سارے ہوا دے نال اللہ نو پیارے ہو جان گے فرمایا جب تلک ایک بھی مسلمان اللہ دی روح زمین تے ہوئے گا اس وقت تک قیامت نہیں آئے گی جب تک ایک بھی مسلمان زندہ ہے روح زمین تے قیامت نہیں آئے گی فرمایا مٹھی جی پیاری جی ہوا چلے گی سارے مسلمان جڑے ہون گے اس ہوا دے نال اللہ نو پیارے ہو جان گے پھر اللہ دی روح زمین تے بدکار گندے فحاشا اور ذلیل انسان رہ جان گے جنہاں تے قیامت قائم ہوئے گی اور ایک بات چھوٹی جی میں پیچھے چھوڑ گیا حضرت عیسیٰ علیہ السلام جدو آن گے 2 کام کرن گے ایک صلیب نو توڑن گے عیسائیاں دی صلیب نو توڑن گے صلیب نو ختم کرن گے جڑا انہاں دا عقیدہ ہے کہ عیسیٰ علیہ السلام نو صلیب سولی دے دیتا گیا صلیب نو توڑن گے اور دوسرا خنزیر سور نو اینو جناب مارن گے اینو قتل کرن گے ایدی کی حکمت ہے فرمایا سور جڑا ہے نا سور ذلیل تے گندا بے غیرت جانور ہے جڑا اپنی ماں تے کسی اور جانور نو وارد ہوندیاں کوئی اگوں مزاحمت نہیں کرتا فرمایا بے غیرت جانور ہے بے غیرت اور جڑا اج بھی دیکھ لو یورپ دے لوگ جڑے سور دا گوشت کھاندے نے او بے غیرت لوگ ہوندے نے انہاں دی ماں بہن انہاں دے سامنے بدکاری کر رہی ہوئے انہاں نو فرق نہیں پیندا اتنے بے غیرت ہو چکے نے فرمایا جڑے ایدا گوشت استعمال کرن گے وہ بھی بے غیرت ہو جان گے اس واسطے 2 کام سور نو قتل کرن گے خنزیر نو حضرت عیسیٰ علیہ السلام اور دوسرا صلیب نو توڑن گے اس کے بعد قیامت قائم ہو جائے گی وقت بڑا قلیل ہے موضوع بڑا طویل سی میری دعا ہے اللہ رب العزت سانو قیامت دی آنے تو پہلے سانو قیامت دی تیاری آخرت دی تیاری کرنے دی توفیق عطا فرمائے